چور آ گیا بابا جی دے بوئے آ کے نہ تے حجرے چ چھپ گیا مجھے گجرہ والا والے تسی بھائی مزمل سوچ دے ہو کہ کیا سی صاحب بوا ہوئے فقیر دا تے چور کی لین آیا ہے نا بھائی غوث پاک ہے نا بڑا فقیر تے کوئی نہیں نا تے دروازہ ہوئے فقیر دا تے چور لین کی آیا چور نو پتا ہوئے کہ اس گھر چ ہے ہی کچھ نہیں انہیں کی لینا در اصل علماء فرما دے نے غوث پاک رضی اللہ تعالیٰ نے جڑی پگڑی پہن دے سن اس 70,000 درم دی سی کتنے دی 70,000 درم دی پگڑی سی غوث پاک چور نو خیال آیا بابے دی پگڑی چورا لواں نسلاں بہ کے کھاون گیاں محنتاں کرن دی کی لوڑ ہے مجھے آج تے پنڈ دا مولوی لے لینا موٹر سائیکل چنگا سوٹ پالے تے محلے والے پتہ کی کہندے اے مولوی ساڑھے محلے آ کے پھیٹ گیا ہے مولوی دے چنگا جوڑا مولوی دی جتی مولوی دے کپڑے مولوی دی کوٹھی کار نہیں برداشت مولوی پیسے لے لبے تو لوگ کہندے مولوی دین ویچ دے دنیا دا ہر انسان پیسے لے لبے مولوی نہ لبے بس کیوں جی کیونکہ یہودی نے ساڑھی نسل دے ذہن چاہ پا دیتا ہے کہ مولوی غریب ہونا چاہیے مولوی امیر نہیں ہونا چاہیے کیونکہ مولوی امیر ہو گیا تے لوگاں دا دل کرنا ہے میرا پتر بھی مولوی بنے مولوی نے طبقے دا تے معاشرے دا انتہائی نیچ طبقہ بنا کے رکھو تاکہ لوگ اپنی اولاد نو مولوی نہ بنا میں تے اکثر کیا کرنا کہ او جڑا مولوی مسجد حجرے چ ساری زندگی گزارتا ہے دے 6 بچے بھی اس حجرے چ زندگی گزار کے جوان ہوتے نا اس مولوی دے پتر نو چودھری دی کوٹھی ویکھ کے خیال نہ آوے کدے میرا بھی ابا چودھری ہوندا او مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دے پتر نو خیال آوے کدے میرا بھی ابا مولوی ہوندا کدے میں بھی مولوی دا پتر ہوندا حضور حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ بڑی مہنگی جتی پہن دے سن کسی نے آکھا سید زادے ہو مولوی ہو تے تسی جتی ایڈی مہنگی پہن دے ہو آپ نے فرمایا میں مولوی ہیں جڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والی ویکھے دی جرت ہی نہ کرے امام مالک بھی تے مولوی سانا جڑا سوٹ ایک بار پا لیندے سن ساری زندگی دوجی بار نہیں سن پہن دے ساڑھے مولوی ایڈے امیر سن یہ تا یہودی نے سازش کی تھی فقہا نے فرمایا کہ اپنے علماء نو اتنا مال دیو کہ انہاں دا دنیا داری وال دھیان ہی نہ جاوے او تواڈیاں دین دیاں ضرورتاں چپ کر کے پوریاں کر دینا ہے تسی انہاں دیاں دنیا دیاں ضرورتاں پوریاں کر دینا مولوی ہونا ہی امیر چاہیے مولوی غریب نہیں ہونا چاہیے تاکہ لوگ اپنے اولاد نو مولوی بنا عالم بنا تے عالم نو بھی چاہیے اپنی قدر آپ کروا لو وہ بھی چاہیے پیالی تے نہ وک جائے گرامی قدر حضرات غوث پاک بھی تے مولوی سننا میں اس پینڈے پہ گیا تے ساری تقریر ایسے تے ہو جانی ہے پر میں مڑ واپس آ جانا چور نو خیال آیا بابے دی پگڑی چرا لواں تے موجہ ہی موجہ انہوں آکھیا بابا جی ساون گے تے میں پگڑی لے کے ٹر جاواں گا بابا کتھے ساون بابے دی زندگی جا کے گزری غوث پاک نفل پڑھ دے جدو راتو رات ڈھلینا تے چور نو خیال آیا میں تے جاواں انہیں پگڑی اٹھائی تے ٹوریا دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گئیاں وہ دوڑیا واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے وال جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا وہ ہن چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے سہری دا ویلا ہے تہجد دی نماز غوث پاک پہ پڑھ دیتے دروازہ کھٹ گیا غوث پاک فرماتے ہیں کون باروں آواز آئی خضر علیہ السلام آیا حضور کدھر آئے ہو خضر علیہ السلام فرمان لگے حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کی لینا آیا کتب کنو کہتے ہیں آسان کر دے میں ایم آئی چکی چلا دی سن تے چکی دے 2 پتھر دے پارٹ ہوندے سن اوپر لکڑی دی کلی ہوندی اور لکڑی دی کلی نو کتب کیا جاتا ہے اگر کتب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں چل سکتی نہیں ولیاں چو کتب انو کہتے ہیں جڑا چکی دے کتب دی طرح پورے شہر دی چکی تے نظام چلا جیدہ گردش ایام اتے کنٹرول ہوئے انہوں کتب کہندے
ہر علاقے دا علیحدہ علیحدہ کتب ہوندہ یاد رکھیے گا اسی سمجھ رہے شاید ڈی سی او ڈی پی او ایم این اے صاحب ایم پی اے صاحب فلاں وزیر صاحب کونسلر چیئرمین ساڑھے علاقے دا نظام چلا رہے باقی یہ چلا رہے ہوندے مگر روحانیت دی دنیا جا ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی وہ جنہوں چاہوے تبدیل کر دے بے دنیا دے سیاستدان بھی تبدیل کر دے بے اصل نظام کتب دے ہاتھ ہوئے چاہتا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشایخ محبوب الہی رحمت اللہ علیہ کل بندہ آیا نا تو انہیں عرض کیتی ہے دلی شہر دا نظام بڑا ڈھلا پیا چلتا ہے فرمایا آج کل دلی دا کتب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پیا بیچ دائی وہ دلی دا کتب ہے وہ مرید جا کے تے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ فرمایا ایک چکر آیا کہنے لگا پھکا اور چکر آؤ دوسرا چکر آیا تیسرا چکر آیا ساری دکان ہی چکر گیا بابا جی بولے ہی نہیں مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء کہنے لگا بندہ واقعی ڈھلا ہی ہے چند دن بعد ہوئی مرید آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے جی فرما دلی دا کتب چینج ہو گیا تے بڑا سخت کتب آ گیا حضور کیڑا ہے فرما دلی گیٹ تے شربت پیا بیچ دو دلی دا کتب وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ آپ نے تھوڑا جا چکر آیا کہنے لگا اور چکر آؤ تھپڑ مار کے فرما لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں ہر علاقے دا کتب علیحدہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہے دروازہ کھڑکایا خضر نے فرمایا غوث پاک دروازہ کھڑکے آیا جلدی کرو کتب پہنچ ہو گیا فلاں علاقے دا کتب دیو غوث پاک فرما لگے حضور سویرے آیا جو کو مرید دے دے وہاں تے خضر بارو بول کے فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے نبی پاک نے فرمایا نا کہ ملک شام دے اندر 40 عبدال نے جنہ دی وجہ تو رب بارش برسان رہے انہ دی وجہ تو علاقے اندر نظام کنٹرول لے اللہ کریم انہ دی وجہ تو نظام چلا دا انہ دے صدقے چلا دا آپ نے فرمایا جی کتب تے فوت ہو گیا تے علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ تے خضر علیہ السلام فرمان لگے پھر تو آڈی ڈیوٹی یہ کتب دینا تے دیو غوث پاک دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جے منجی تھلے لکیا خضر علیہ السلام نے دامن پکڑ کے کھچیا فرما دینے چلو کتب جی کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے لگا جا بوئے غوث دی آیا چور سے چلیا کچھ ہو